السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی آپدا مارے چھاں تے، سٹے پرایا دھپ تے۔ ساڈے کول نا اسلام دے اندر 3 دن توں گھنی ناراضگی نہیں رکھنی چاہیدی۔ اسی سالاں دی بانہہ بنھ لینے آں۔ اوہ سال جیہڑا اکھیں میٹیاں گزر گیا، نواں سال چڑھ پیا سن 2024۔ تے کوئی کسے دی کسے نال رنجش ہے، کسے نے کسے دی کوئی حق تلفی کیتی تے اک دوجے کول معافی منگ کے تے نویں سال دیاں خوشیاں دے وچ شامل ہو جاوے۔ ساریاں توں پہلے میں اپنے رشتے دار، بھین بھراواں کولوں، سجناں بیلیاں کولوں، کوئی میرے کول اچا بول بلارا ہویا ہووے تے میں اوہدی معافی چاہنا۔ تے نالے رل مل کے نویں سال دیاں خوشیاں دے اندر ایہہ دعاواں منگیے بھئی اللہ پاک ملک واسطے کوئی نیک حکمران دیوے، جیہڑا ساڈیاں عزتاں دا سانجھا ہووے، ساڈے حق واسطے لڑے۔ 18,000 مخلوق ہے، بندے دے ڈھڈ نہیں بھریندا پیا۔ بس بھجو بھج لگی ہوئی ہے، اکٹھا کیتی جانے آں، کوئی اج واسطے، کل واسطے۔ دوجا، اسی دین توں بڑا دور ہو گئے آں۔ تے جنا اسی بالاں نوں ویلے اٹھا کے ساجھرے سکول واسطے تیار کرنے آں، ایہناں نوں گھنا تردد کرنا چاہیدا ہے۔ سانوں بچیاں نوں مسجد بھیجنا چاہیدا ہے تے دین دی تعلیم دیوانی چاہیدی ہے، قرآن پڑھانا چاہیدا ہے تے نماز دا دسنا چاہیدا ہے۔ ایتھے اک ہور بڑا سیاپا بن گیا ہے بھئی جیہڑا کم ساڈے کرن والا ہوندا ہے، اوہدے چ اسی شرم منانے آں، بھئی سانوں شرم آندی ہے، تے جیہڑا ساڈے نہیں کرن والا ہوندا، اوہدے چ اسی حد توں گھنی بے شرمی کرنے آں۔ ایہہ تاں اوہ گل ہوئی بھئی جیویں کوئی مولوی صاحب آن تے اوہنے کتے کم جانا، اوہنے آکھیا بھئی جاندا پیا محلے والیو تے دیگر دی اذان آکھیا جے، مینوں کوئی کم ہے۔ اوہ بندے چپ۔ اوہنے مڑ آکھیا بھئی میاں دیگر دی اذان آکھیا جے، مینوں کوئی کم ہے تے میں آ جاساں۔ اوہ اک بندہ بولیا، آہندا مولوی صاحب، بھئی سانوں تاں شرم آندی ہے۔ آہندا میں پنج ٹائم اذان آہنا۔ اکھے میں تاں مڑ بے شرم ہی ہویا نا۔